سامعین، جناب شہزاد اقبال آف کاٹگڑھ میں آئی تو بطور شاگرد بلکہ بچہ دی حیثیت نال میں آئی تو اس نو اپنی کسٹڈی شامل کردا، اور امید ہے بھائی کہ میرا اے شاگرد تانو ساری خوشبو دے سی انشاءاللہ. محمد حسین بندیال بازار پہ خود بیٹھے پر استاد تے استاد جو تو گاونا تے نہیں چاہیدا، لیکن سارا اپنا علاقہ دوستاں دی فرمائش تے محمد حسین بندیالی صاحب دی اجازت تو ویسے ایک دو گیت تینو او ڈنگ محسن بھول گئے ہیں نا نئے واقف اپنے نا تو تین صورت نے یار زمانے دی ہائے دردا اپنی چھان تو او بھیڑا خون کے سردا پی پی کے کہ رنگ دا بنیا ہے تا تو آج اوے سانا لہے دا بتنا ہے بدا بال چھکے نا ہے ہاں تو بیندے راویچ سٹ مایا فنکار سا بہو سنے ہن بندیالی بھی تو گھٹ مایا سونیاں سونیاں ٹورا ٹردا چیویں ٹردا مور سامل رنگ دا چور بیٹے دل دا چور سامل رنگ دا چور بیٹے دل دا چور سونیاں سونیاں ٹورا ٹردا چیویں ٹردا مور چور سگ بال کی خاص نشانی سامل رنگ باجرے نہیں پس دے عاشق آج کل دے نہیں چھوڑا تو جھٹ بس دے کوئی کانے سارے کر جھولی وچ سر رکھ کے ادے کوڑ نہ مارے کر اس کاروبار دی خاص نشانی سانلا رنگ تے رکھ مسان کانے ساڑے کر جھولی وچ سر رکھ کے ادے پھوڑ نہ مارے کر کوئی بنگلہ لا کوے عشق رلا دیندا ہے بندہ جیڑا بھی چلا کوے اس ٹھگ باز دی خاص نشانی سامل رنگ تے رکھ مسانی جا تو ہس کوئی اکھیاں دے کر دے دا کمزور سامل رنگ دا چھوڑ میرے دل دا چھوڑ سامل رنگ دا چھوڑ میرے دل دا Thank you.
यार हता नू घर सजवा के बैठिया यार बता के यार अता नू घर सजवा के दिल बैठिया यार बता के माये के हक दे बैठिया जिंदगी दी में डोरे सांवले रंग दा छोर ये दे दिल दा छोर सोनिया सोनिया डोरा तुरदा दीने तुरदा